میری زندگی دے اندر تبدیلی آ جائے, میری زندگی دے اندر نکھار پیدا ہو جائے, پھر تینوں مینوں چاہیے اسی بھی کثرت نال قرآن پڑھیا کریے. اے رمضان دا مہینہ ساڈے کھل جاندا پیا ہے, رمضان دا مہینہ ساڈی تربیت کر کے گیا ہے, تربیت دے کر کے گیا ہے کہ حافظ قرآن نے قرآن رمضان دے اندر سنایا. حضرات جی وقار ساڈی ایک کمزوری یہ بھی ہے, اسی قرآن صرف حافظاں واسطے رکھ لیا, اسی قرآن صرف قاریاں واسطے رکھ لیا, اسی قرآن سے تعویذ بنا کے اپنے گلوں دے اندر پان واسطے رکھ لیا, اسی قرآن رکھیا صرف بیٹی دی شادی دے وقت او دی بچی دے سر دے اوپر رکھن واسطے, اسی قرآن اس واسطے رکھ لیا, اسی قرآن نو قرآن ہی نہیں سمجھیا, اسی تے قرآن نو کام دی کتاب سمجھیا. تاں کر کے ساڈی زندگی دے اندر تبدیلی نہیں آندی. حضرات جی وقار اگر تبدیلی لانا چاہتے ہو پھر قرآن نو قرآن سمجھنا پڑے گا, پھر قرآن نو نصیحت والی کتاب سمجھنا پڑے گا, پھر قرآن نو اللہ دی کتاب سمجھنا پڑے گا. تو جب بندہ اللہ دی کتاب سمجھ لے گا, اللہ تعالیٰ بندے دی زندگی دے اندر نکھار پیدا کر دیندے نے. ایک ڈاکٹر گزریا, اس ڈاکٹر دا نام ڈاکٹر کرینا ہے. اللہ اکبر, امریکہ دے اندر رہن والا. اللہ اکبر, میں دے بارے پڑھیا, او دا خود دا تزکیہ پیش کر رہا. اللہ اکبر, ڈاکٹر کرینا تے انہوں جانن والا. اللہ اکبر, لالا نے قرآن پاک دیا انہاں ایتاں دا مطالعہ کیتا جن آیات دے اندر اللہ تعالیٰ نے طب دا ذکر کیتا, جن آیات دے اندر اللہ تعالیٰ نے بیماریاں دا ذکر کیتا.